بیعت ہونا کسی پیر دی فرض نہیں تو جو ہے جناب بیعت ہونا فرض نہیں، سنت موقدہ بھی نہیں، واجب بھی نہیں، تو جو ہوگی جناب جی موجودہ دور ہے جویں دے مارکیٹ وچ پیر اویلیبل نے نہ ہونا بہتر ہے، جویں دے مارکیٹ وچ پیر اویلیبل نے نہ ہونا بہتر ہے۔ حضور مرشد نے ساڑھے شاہ عبدالحق محدث دہلوی فرما دے درود شریف پڑھیا کرو، حضور تہاڈے ال توجہ فرمایا کر۔ اگر کوئی کامل مل جائے تو بڑا چنگا ہے، بندے دی راکھی ہو جاندی ہے جے کسے کامل دے ہاتھ چاتھ دے لوے، بندے دی حفاظت ہوندی ہے، وہ دے عقیدے دی حفاظت ہو جائے، لیکن کامل لبدے کوئی نہیں، کامل ڈھونڈ دیا واسطے دینا ہوندہ ہے بندے کسے ولی دے ہاتھ چھتے دے ٹوکے دے ہاتھ وچ پوے تو کئی شے بچتی بھئی دینا ہاتھ تھا ولی دے ہاتھ دے ٹوکے دے ہاتھ وچ بیٹھے وہ اس تک اپنا ہے تو جو ہے جناب سو جامع شرائط مرشد جدیاں شرطاں اعلیٰ حضرت میں بریلی سکول آف تھاٹ بیان کر رہے ہیں، اے وہابیت نہیں نہ اے دیوبندیت نہیں، اے بریلی سکول آف تھاٹ دا بیان ہے، اے میں تو بریلویت دس رہا جڑی دس رہا اور میں اپنے کو تقریر نہیں کر رہا، میں اپنے کو بڑھائی ہے، نہ میری تحقیق ہے نہ میری تقریر ہے، جو بزرگاں تحقیق کی ہے میں تے اس کا صرف بیان کر رہا۔ بس کچھ مولوی بیچارے تھوڑے تو ڈردے نہیں کردے بے نہ آکھنا مولوی وہابی ہے، ایو دیاں گلاں نال بندہ وہابی نہیں ہوندا، او ہور گلاں نے، ہاں جی او ہور گلاں نے جنہاں تو بندہ وہابی ہو جاندا ہے۔ ہاں جی حق بیان کرنے والا بندہ وہابی نہیں ہوتا، قل الحق ولو کان مر، حق بیان کرو بھاویں کڑوا ہوئے۔ اور جتنے علماء بیٹھے ہیں میں انہاں کی خدمت عرض کرنا، میرے نبی سرکار نے فرمایا ہے کہ التوحید والتلوید کے اندر موجود ہے، سرکار فرماتے ہیں الساکت عن الحق شیطان اخرس، جڑا بندہ حق بیان کرن تو چپ کر گیا اور اتنے حق بیان کرنے دی لوڑ ہوئے وہ گونگا شیطان ہے۔ آقا سرکار فرماتے ہیں من کتم العلم الجم یوم القیامت بلجام النار، جس کو علم ہویا اور اس نے ظاہر نہ کیتا، وقت آئی لوڑ آئی ضرورت آئی تو اس کا میں تے نواں بس سہیاں میں تو کوئی نہ ان گل ہوندی تے اس بندے نو قیامت والے دن اگ دی لگام دیتی جائے گی۔ لگام سمجھ دیو نا، سمجھ آئی، وہ حق بیان کرے گا، یہ ضروری ہو گیا سو حق بیان کرنا، علماء دی جھوٹیوں کریا کر۔ عالم نو علم چھپانا نہیں چاہیے، وہ ظاہر کرے جتنے ضرورت ہوئے وہ دے علم دے ظاہر کرنے۔ سو میں عرض کر رہا کہ پیر ساڑے مسلک نو گن لگے ہوئے ہیں، بڑی ذمہ داری نال اور سینے جڑی میرے میں درد ہے میں وہ تو اندستا پہ کیڑے بسم اللہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ حیدری، پیر سیال، پیر سیال، نجپال، نجپال، پیر سیال، پیر سیال۔ بسم اللہ۔ آستانہ علیہ چٹ میانہ شریف۔ شاہ جی انہوں کرسی لو، چلو جی میں حکم فرما دیں تعمیل کرو، رکھو بہ جاؤ تھلے آؤ پیارے آؤ۔ جی میں عرض پہ کرتا کہ پیر ساڑھے مسلک اہل سنت نو گھون لگے ہوئے، توجہ ہے جناب جی، دین دا کام وہ نہیں کر دے، مسیطے ہونا نہیں جانا، نہ رسول اللہ سرکار دی صورت ورگا منہ ہے،
نہ حضور دی سیرت ہے، نہ دین دا علم ہے، نہ دین دا شوق ہے. سنیا انہاں دا ابا بھی پیر سی، پچھوے بھی بنے ہوئے ایس گل تے بندیاں پیر بنا چھڑیا. بابا بھی پیران نے، حالانکہ ولایت وراثت وچ منتقل نہیں ہوندی. توجہ ہے جناب دی. سو اگر کوئی جامع شرائط اور شرطاں کی نے انہی بھی وضاحت کر دیا. اعلیٰ حضرت فرما دے کہ عالم ہوئے مرشد، جنہوں تسی مرشد بنانا ہے وہ عالم ہوئے. ایک نمبر دو صحیح العقیدہ ہوئے. صحیح العقیدہ، وہ دے عقیدے چیک ذرے دی بھی بالکل حضرت امیر معاویہ تو لے کے جناب ابو بکر صدیق تک نہ صحابہ دے بارے کوئی اس نو پرابلم ہوئے، نہ حضرت محمد کریم دی آل پاک دے بارے اس نو کوئی پرابلم ہوئے. جنہوں ایک ذرے دی بھی پرابلم ہے وہ دنیا دا پیر نہیں ہو سکتا. توجہ ہوگی جناب. اگلی بات، دو گلہ ہو گئی ہیں. عالم ہوئے اور کم از کم اللہ حضرت فرما دیں انہاں کو عالم ہوئے وہ کو مسئلہ پوچھا جائے کتاب چکڑ کے دس سکے. دوم اتھے ایک اور گل دس دیا، ولی ہونا آستے عالم ہونا شرط نہیں، پیر ہونا آستے عالم ہونا شرط ہے. بڑی بات عجیب ہے جو تو سمجھ نہ آوے گل تے. ولی ہونا آستے عالم ہونا شرط نہیں. ولی وہ بھی ہو سکتے ہیں جنہ دا اپنا دماغ ہی ٹھکانے تے نہیں ہوتا، مجذوب ولی وہ بھی ہو سکتے. گل ولی دی نہیں، گل پیر دی ہے. جن پیر بنانا ہے اس راہ دسنا ہے، وہ ناپ راہ دا پتہ ہونا چاہیے. توجہ ہے جناب. اہل سنت نزدیک ولی وہابی بھی ہوندے جنہیں مدرس سے نہیں گئے ہوندے تھے، اللہ پاک انہوں نے اپنی بارگاہ کو اپنا نور عطا فرما چھڑتا ہے. وَعَلَّمْنَاهُ مِن لَّدُنَّا عِلْمًا. لیکن وہ دعویٰ پیری نہیں کر دے. جو بندہ پیر بننا چاہتا ہے اور لوگوں کو رشد و ہدایت دینا چاہتا ہے وہ اپنا صاحب علم ہونا ضروری ہے. صحیح العقیدہ ہونا شرط ہے. سر تو لے کے پیروں تک فس کے مول نہ ہوئے، کسی جگہ تو یہ نہ لگے کہ یہ عیب ہے. یعنی وہ ہر ادا سنت ہے. توجہ ہو گئی جناب. چوتھی شرط ہے کہ وہ خود کسی پیر دا مرید ہوئے. کم از کم میں چار شرطاں پیرے چھوڑیاں چاہیے تاں پیرے. نہیں تو جڑے تسی آ نظرانے دیندے ہو نا پیران، خدا دا نہ ہے مدارہ صدینیاں دیتا کرو جتھے قرآن پڑھیا جاندہ ہے اور نبی سرکار دی حدیث پڑھی جاندی ہے. تو یا انہاں پیران دی نوکری دیتا کرو جڑے رسول اللہ دے دین دا ہوکا دین دا کام کر دے اور رسول اللہ دے دین دا درد رکھ دے. بھائی اگر اس پیران نے رسول اللہ دے دین دا کام نہیں کرنا تو مڑ پیر کہڑے نہیں؟ پیر ہے ہی وہ جڑا محمد عربی دے دین دا ہوکا ٹکا کے دیندہ پیا ہوئے. توجہ ہے جناب دی. اگلی بات، علماء بھی جگہ دیو جڑے بزرگ آؤں دے انہوں بھی تھا دیو. توجہ میرے حال بھی رکھو گے کہ مضمون ضائع کرنے والا نہیں. جڑے پیراں کو اسی جاننے ہیں میرے بلی توجہ کر دے پے ہو. بڑا حساس مسئلہ ہے. مرد عورتاں گھڑولیاں چاہ کے تکبران تے بجے ہوندے. اعلیٰ حضرت عظیم البرکت امام احمد رضا خان فاضل بریلوی کی کتاب جمال النور فی نہی النساء عن زیارت القبور اس ایک مسئلے دے اوپر شاہد ہے کہ میرے نبی سرکار نے ان عورتاں تے لعنت فرمائی ہے جڑیاں بن ٹھن کے میلے تے جاندیاں. بھئی توجہ ہے حضرات. بی بی دو الگ سیبہ میں منت مننی تو مرد ڈر جاندے نے دون منت مننی سو بابا رنج نہ ہوگے. یہ بھی تے کلمی ہے نا بھائی جڑا قبر والا بابا ہے وہ رنج نہ ہوئے. اس بندے نے کسے بندے نہیں دسیا بابا رنج ہوندا ہے ایک پاسے اللہ رنج ہوندا ہے اور کین کرنا ہے. توجہ ہے کہ کوئی نہ. اگر بی بی جاندی ہے نا مزار تے چادر چڑھان بھی جاندی ہے. اتنے چادر تے بھی مسئلہ سن
आला हजरत अलीम अलबरकत इमाम अहमद रज़ा फरमाते हैं कबर ते सिर्फ एक चादर पाओ, वो भी इस नीयत नहीं मैं कबर वाले सर्दी लगी, इस नीयत ते बंदे आउण ते उन्हां नूं पता लग जाए अल्लाह दे वली दी कबर, ढेर सारियां कबरां ने उत्ते चादर पा छड्डो पता लग जाए वली दी चादर है। जिवें ढेर सारियां किताबां होण ते एक विच खिलाफ वाली होवे तां असां की समझना है? शाबाश ज़हन ना। इवें कब्रस्तान ढेर सारियां कबरां ने या किसी जगह ते और भी कबरां ने, तो उत्थे तुसीं चाहते हो कि लोगों को पता लगे असीं वली दी मज़ार ते वो किहड़ी है, उत्ते चादर पाओ पहचान वास्ते, नहीं तो ना कबर नूं उत्तों सर्दी लगदी है ना उत्तों गर्मी लगदी है, अमल होए उस चंगे ते अंदरों जन्नत दा बाग होसी। अमर बैठे हुए तो तुसा उत्ते ऐसी भी लाए ते अंदर जुहाविया दी अग बली होनी है, क्या फायदा होना सुतले दा? तवज्जो करते पे कि कोई ना? लिहाजा उत्ते चादरां असी मनता मन्ने असी बाबे दी खबर ते चादरां चढ़ावां दियां, तो बीबियां सिर तू चादर ला छड़दियां ने कड़मियां ते कबर ते चाड़न चढ़ियां होंदियां, ते ढोल वाला नाल हुंदा है ते गैरतमंद बिरा गैरतमंद पुत्र ते गैरतमंद ओदा साईं वो नाल हुंदा, ढोल वाले नाल दा मार है ढोल। असी पीर मनान चले हो, तवज्जो है अल्लाह वाले आओ, अहले सुन्नत सुनिया बरेलवियां दे अकीदा पे बयान करना, औरतों का मज़ारात ते जाना शरम जायज, पीर नहीं रोक दे क्योंकि ये ना आउण ते रंग नहीं बनता, क्योंकि इकबाल फरमाते हैं ना वजूदे जन से है तस्वीर कायनात में रंग, इसी के साथ से है जिंदगी का सोजे दुरू, ये ना होण ते मुड़ पूरा रंग नहीं बनता, लिहाजा इन्हां रोकना कारोबार अगे प्रॉब्लम पैदा करता है, लिहाजा इन्हां नूं होना चाहिए। ते जिस मौलवी ये गल की उहदे उत्ते ठप्पा लाओ भाभी है, चल गल मुकी। जिसलिए असां एक बारी किसी ने डिक्लेयर कर छड़िया ना मैं भाभी है, वो सारी उम्र भी कुरान चाहता रहा ओए मैं सुन्नी है, ओए मैं सुन्नी है, सकना ना बाहर हो तू कि मैं तो सुन्नी है, तू तो औलिया अल्लाह का मुनकिर हो गया। तवज्जो है मेरे बच्चों, जेड़ा बीबियां ना वो इमोशनली ब्लैकमेल कर दिया बंदे, मैं मन्नत मन्नी आ तो मैं जाना है, तो बंदा आंदा है भी मोड़ ये मन बैठी है जाए। औरत की कोई मन्नत ऐसी नहीं सिवाय हज और उमरा तू जड़ी घर तो बाहर पूरी होती है, ते जो हुंदी है ते मन्नत नहीं। और इत्थे एक और जुमला भी सुन लो कि नजर शरान इबादत है और इबादत ले गैरिल्लाह बाइस शिर्क है। तवज्जो ही के ना, नजर मन्नत इबादत है, लेकिन अगर ये किसी गैर वास्ते मनी जाए तो फिर ये जायज नहीं। इबादत सिर्फ वाबुदुल्लाह वला तुशरिकू बिही शैया, रब तो सिवा किसी की इबादत करनी जायज। ये बेसिक मसाइल ने जिहड़े मैं जनाब की खिदमत पेश करना जिन्हां तुहानूं वाकिफ होना चाहिए। कबर ते जाओ, मेरे इमाम अहमद रज़ा फरमाते हैं कबर तो 2 कदम पिछा खलोना चाहिए। कबर का तवाफ ना करो, कबर को सजदा ना करो, कबर ते मत डिगो। कबर वाले अलहमद शरीफ ते कुल शरीफ पढ़ के फातिहा पढ़ के बख्शो ते ओदे वसीले नाल अपने रब कोलों मंगो। और मैं जड़े ऐसी मैं खुद मज़ारां ते जाना और मैं ये अकीदा रखना कि अल्लाह दे वली दे मज़ार को बैठ के अखां नूट के मराकिब होइए तो साहिब मज़ार दी तवज्जो
اور صاحب مزار دے روحانی فیوز و برکات تو بندے نو مستفید اور مستدیر بندہ ہوندا ہے، اس تو بندے نفع ہوندا ہے، میں یہ عقیدہ رکھنا۔ لیکن مزاراں تے پے ہوئے گلیاں وچ پیسے پان نو جائز نہیں سمجھدا، کیونکہ جڑا اللہ والا ہے اون ساڈے پیسیاں دی لوڑ کوئی نہیں۔ تے جے تسی پائے تے اوقاف والے ظالم درندیاں کول ٹر جان، میں کرندے نہیں آکھے، حالانکہ لفظ استعمال ہوتا ہے کارندے۔ کی لفظ استعمال ہوتا ہے؟ اوقاف دے کارندے، تو میں کہنا ہے کارندے نہیں، درندے نے جڑے سنیا دا مال لے ویندے جے دینے یہ تو جو اس مزار دا خادم ہے، متولی ہے، اس دے انتظامات کرتا ہے، ان دیو کہ یہ تھے کوئی چیز بنا دیو، تو یا کسی غریب نو دے چھٹو نہ بزرگاں دے نہ تھے انہیں نفع ہو جائے گا۔ یعنی صاحب مزار دے ظاہر ہے کوئی سجادہ نشین کو متولی ہوئے گا، انہاں نہیں دیو چھا باپے دے پیراج بے گلے نہیں دے دیو۔ وہ اقبال فرمایا سی نظرانہ نہیں سود ہے پیران حرم کا، ہر خرقہ سالوس کے اندر ہے مہاجن۔ ایک کوئی طریق نہیں ہے سنیو، قبر والا پہاڑے پیسیاں تو بے نیاز ہے۔ توجہ ہے جناب دی؟ اور مزاراں تے ڈھول بجانے، مزاراں تے میلے لگوانے، خدا دا نا ہے سنیا، اور 15ویں صدی آ گئی ہے، ہن چھڈ دے ہوئے گا۔ اوہ جاگ پوئے تسی کدوں جاگو گے؟ میں نے بندے آندے نے جڑے سنی جاگے نے، میں کہ میں تل کوئی نہیں اجے جاگے لگ دے، یہ جاگے ہوندے تے میلے لواندے، یہ جاگے ہوندے تے جہالا تو ساڈی جان چھوڑ نہ گئی ہوندی، یہ جاگے ہوندے تے سنیا دے مدارس آباد ہوندے، سکول بھرے نے، گورنمنٹ تے پیسے سارے دن دی سکولوں تو مدرسے کہیں چلانے، چلو وانڈ کے دیتا کرو جہاں اگدے کوئی درسیں بھی دیتا کرو جتھے کال اللہ تے کال الرسول دی پڑھائی ہوتی ہے۔ تہاڈی مہربانی ہے سنیا ہو جاگو چاہ، جدو جاگ گئے میں من جائے تو ایک کام چا کرو نا کہ اپنے مدرسے ٹھیک کر دیو، تو سان بندیاں کو آکھنے دی ضرورت ہی نہیں پونی۔ انشاءاللہ جدو اتھو فصل تیار ہونی ہے نا غیرت مند نبی سرکار دے نوکران دی، اگو کام آپ پہ سارے سیدھے لے جانے۔ بڑی توجہ جناب جانا نا، میلے لگنے، میلے کدو کو حضور سرکار دے دین اچھ میلے آئے؟ تے سکھاں تے ہندوؤں دے میلے ہوندے آئے، تسی بزرگاں نال جڑ چھڈے، بزرگاں دے اور سوندے، اور اتھے قرآن و سنت دا بیان ہوندا ہے، اور وہ بھی اگر بیان ہوئے تو عرس مستحب عمل ہے۔ کی بیان ہے؟ مستحب عمل ہے، نہ فرض ہے نہ سنت ہے۔ وہ بھی اتھے اللہ دے دین دی تبلیغ ہوئے تو اتھے بھی ہونا چاہیے، نہیں تو بالکل کوئی ضرورت نہیں۔ تو ویسے محافل دین ہونی چاہیے بزرگاں دے آراس دے موقع تے، بزرگاں دی تعلیمات نو عام کرنا واسطے اور انہاں دی خدمات دین نو دسن واسطے، بالکل اس تے جواز دے اسی قائل۔ لیکن اگر بزرگاں دے میڑیاں تے بھی کبڈی نہیں ہونیاں نے تو پھر وہ تو فائدہ کوئی نہ ہویا۔ میرے بچے، میرے عزیز، میرے بھائی نوٹ کرو، اگر کوئی بی بی آکھے کہ میں ضرور ہی جانا ہی قبر تے، تو تسی اکیاں پارا کھولنا ہے قرآن دا مائیاں۔ اللہ قرآن اچھ فرمانے وَذْكُرْنَا مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ مِنْ آيَاتِ اللَّهِ وَالْحِكْمَةِ إِنَّ اللَّهَ كَانَ لَطِيفًا خَبِيرًا۔ اللہ فرماتے ہیں وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ کہ اے عورتوں اپنے گھراں دی چار دیواری وچ رہو، اے عورتوں یُدْنِینَ عَلَیہِنَّ مِنْ جَلَابِیبِہِنَّ۔ میرے نبی اسلام سرکار فرماتے ہیں اللہ دا قرآن گواہیاں پہ دیندا ہے کہ عورتاں پردہ کریا کر۔ لفظ عورت دا معنی ہی ہوئے جڑی چیز چھپائی جائے۔ میں اے عمران صاحب بیٹھے نے، عالم نے، علماء دی اولاد ہی چنے، میں بڑے دعوے نڑانا ساڑھے مولوی بھی ان پڑھ گئے نہیں، میں ان جاننا علماء ان پڑھ گئے۔ ہن تو نے اس گل دی سمجھ نہیں آئی ہوئی
علماء بھی نے تے انپڑھ بھی نہیں، یہ کی بھی ہو سکتا ہے؟ جی انپڑھ نے تے علماء نہیں، تے جو علماء نے تے انپڑھ نہیں، یہ اجتماع ضدین تے محال ہوتا ہے، یہ کی بھی ہو گیا ہے؟ جناب اس کو عرض کیا کرنا پاؤنا ہوتا ہے ٹھپا مولویاں دے ہیں جاہل مطلق، ایک حدیث نہیں پڑھ کے صحیح سنا سکتے ساڈے نہ پیر تے نہ مولوی۔ ہائے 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 عزیزاں نے محترم، یہ ہوئی تو گل ہوئی بندیا جدو ویکھنا ہے بھئی اس گھر دی چھت ڈگدی پئی ہے تو نہ نکل کے کسے پاس سے جانا ہے، کچھ ٹپ کے ادھر بج جاندے کوئی ادھر ٹپو، اپنے کام نو صحیح کرو، سنیا ہوتے بندیاں نو آکھن دی لوڑ نہیں پوے کہ بھابی کیوں پیا ہونا ہے تے شیعہ کیوں پیا ہو۔ جدو تسی اپنا گھر ٹھیک کر لیا بندے آپ پہ ٹھیک ہو جانا ہے۔ میں اس نتیجے تے پہنچیا بندے بھابی ہوئے نے تے پیران دی وجہ تو ہوئے نے، بندے شیعہ ہوئے نے تے مولویاں دی وجہ تو ہوئے نے۔ اگر یہ دونوں قوماں کام ٹھیک کر دیاں تو میرا دونوں نال بڑا گہرا تعلق ہے، پیران نال بھی میرا بڑا گہرا تعلق ہے۔ میرے والد صاحب پیر سن لیکن خدا دے فضل و کرم نال عالم بھی سن، جمعہ پڑھاندے سن، نبی سرکار دے دین دی گل کردے سن۔ اسی آپ بھی مدرسے بھی استاداں دے سامنے بھی زانوے تلمذ طے کیتا ہے، اور لا الہ الا اللہ میں مسجد وچ بیٹھا میں اجے بھی پڑھنا، میں اجے بھی پڑھنا۔ تسی یقین نہیں کرنا عمران صاحب بیٹھے میں اجے بھی صرف جناب دی کتاباں پڑھنا۔ اس بندے آج میں نے کتاب لے آ کے دیتی علم نحو دی، میں مڑ انہوں نے پڑھتا رہا نہ بھی ایک میرے وجہ صحیح ہو جا۔ پتہ نہیں پکی روٹی پڑھ کے بندے ایڈی چھتی مولوی کی میں بن جاندے، کو سمجھ آئیے کوئی نہ گل۔ ہائے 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 عزیزاں نے محترم پڑھتے ہی تے کوئی نہیں ایسی، اسی تے گل دا پرابلم ہویا۔ اگر عورت تو انواع کھے کہ میں جانے پیر کھارے، پیر کھارے او ولی نہیں، میں انہوں نے مندہ گل جان والی نہیں بیا کرنا، وہ آدھی میں پیر کھارے جانا ہے، تو سبائیاں سبارہ کھول کے آکھنا ادھر میٹھے پیر دی گل سنے نا، توجہ ہے کہ کوئی نہ کھارے تے جانے ہی ادھر میٹھے دی گل سن۔ توجہ ہے جناب، اللہ دا قرآن گواہی دے رہا ہے، اور تواسطے اللہ دے قرآن نے نظام عطا فرمایا، فرمایا وَاذْكُرْنَا مَا يُتْلَىٰ فِي بُيُوتِكُنَّ مِنْ آيَاتِ اللَّهِ وَالْحِكْمَةِ إِنَّ اللَّهَ كَانَ لَطِيفًا خَبِيرًا۔ دب کیا کوئی سبحان اللہ، قرآن سن کے سبحان اللہ کہا کرو، مائیے تے کڈا پیراں ٹوٹ دیو۔ جدو تسی قرآن سن کے جھومنا ہے ادو ایسا سمجھنا ہن جاگے ہیں۔ توجہ ہے جناب دی، اگلا مسئلہ سماعت کرو، یہ مسئلہ ہو گیا ہے، اگلا مسئلہ کرا جڑیاں میں گلاں پہ دسنا یاد رسے کہ کوئی نہ، ہن میں جتوں لگا ہن تائیں جڑیاں کر رہی ہیں گلاں نے میری مرضی دیاں، اگاں ہن گلاں کرنیاں نے کچھ تہاڈی مرضی دیاں، لیکن وہ بھی خلاف قرآن و سنت میں نہیں کرنیاں، کراں تے میں بے شک دس چھڑیا جی بھائی خلاف قرآن و سنت ہے، تاکہ پھر وہ بات ہو جائے نا۔ توجہ ہے جناب، تو جتھے کسی بیلی شک پاوے بھائی اتنے ضرورت ہے اتنے میں دس لیا بھائی دی وضاحت کرو، میں مڑ وضاحت کر دیا گا۔ تے عقائد اہل سنت کسی بندے نے پرابلم ہوئے تے بالکل وہ بھی میرے کو پوچھ سکتا ہے، میں اتنے ہونی ہوتے بالکل سارے ذہن دی صفائی کر کے تاں اتو اللہ دا۔ اہل سنت دا عقیدہ ہی ہوئے جڑا یا قرآن دے مطابق ہے یا نبی دے فرمان دے مطابق، دوجا ساڈا عقیدہ ہی نہیں، سانوں دے دفاع کرنے دی ضرورت کیڑی ہے؟ ساڈا عقیدہ ہو جڑا قرآن اور حدیث ہے چرو دے دفاع انشاءاللہ اسی کریں گے، جڑا اودے چ نہیں ہوتی سن دفاع دی ضرورت ہی کوئی نہیں ہے۔ میں اسی ہن تسی آکھو بھائی جی ایدے آؤ جی آ جڑے خبراں تے ڈیوے بال دے ہوندی سن دلیل دیو تے میں کیوں دیواں؟ میں آکھاں گا نہ بال ساڈے ولی اس اتلے ڈیوے دے محتاج ہی نہیں، وہ جڑے اتے بال دیو ساڈے ولی او تے محتاج ہی نہیں، کیونکہ ساڈے اولیاء اللہ دیاں خبراں نور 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 ہو گئی نے۔ نہ بال دیوا اسی کو آکھے بال، میرے بزرگاں نے لکھے نہ بالو، میں اس کو کہہ رہا۔ مفتی احمد یار خان نعیمی صاحب رحمۃ اللہ علیہ دے فتوی کہ نہ بالو،
اور اس صورت وچ بالو کہ اگر اتنے بہ کے قرآن پڑھنا ہے، ایسالے ثواب واسطے بیٹھنا ہے یا کسی اور مقصد واسطے بیٹھنا ہے تو اندھیرا ہے تو بال لو، نو تے مڑتے مسجدیاں بھی بند کر چھڑ، فضول کیوں بال لو؟ توجہ ہے کہ نا، کیونکہ جڑے ولیاں دے بازار نے انہاں دے اتلی روشنی دی محتاج انہاں نے کوئی نہیں، انہاں دے محتاج نہیں، انہاں دے اچھے اعمال دی وجہ تو اندروں روشن ہوئی ہونی ہیں۔ ہاں جی، اے جڑے مارکیٹ ہونا اویلیبل نے نا ملنگ ٹائی بندے، انہاں نے میں سنیاں دے کھاتے جونگے چ پا چھڑیا کرو، وہ بھی سنی نے، اے کوئی سنی نہیں، نہ انہاں دا اہل سنت نہ کوئی تعلق۔ ایک بھنگی مزاج بندے نے تو انہاں دا اپنا ایک عقیدہ ہے، انہاں دا اپنا کوئی مذہب ہے، ساڈا سنیاں نال دا کی تعلق واسطہ ہے؟ ہر ننگ دڑنگ بندے نے تسی سنیاں دے کھاتے پا چھڑ دو، آ بھی جی سنی ہے، آ ویکھو جی سنیاں دے کام، میں کہا جناب اے نہیں سنی، انہاں نے منظر تو پرا غائب کرو، سنی ویکھنی تے آ تینوں کسے مدرسے چ وکھاواں بھی ہے سنی۔